الصلاۃ والسلام فرمائی تے پما باند درود شریف ویل سرا مومن تا چورا فائدہ ہی. حضرت ابو بکر بیان کڑا ہے حدیث تا فرمائی چ دا سڑی و بدور زرور نمڑی لکا مسلمان گناہ چ درود شریف سرا ختمیش. او بیا فرمائی چ حضور علیہ السلام فرمائی من صلى علی و جہر بها شہد له کل حجر و مدر و رتب و یابس. چ چوک پا ما باندے درود شریف ہوائی او پا چگا وازی ہوائی چ ترکم جی آواز لاٹ سی دا ٹول چ دا کانی دی او بوٹی دی او کہار شاید حضور علیہ السلام و سلام فرمائی دا بید دا ایمان گواہی کبھی. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا خاتم النبیین. ذکر رسول کو کلمہ طیب.